ضلع راجن پور تسیں پیر پتافی حضرت خواجہ محمد حسن پتافی چشتی رحمت اللہ علیہ دا مزار ہے پیر پتافی دربار تے حضرت علامہ مولانا اکمل حسین کلندری دا نماز جنازہ پتافی دربار تے پہنچ چکے۔ آخری آرام گاہ پیر پتافی دربار دے نال جڑا قبرستان ہے اندر اندر دفن دا اہتمام تھیندا پے، تا سارے دوستوں کو اپیل ہے دعا دی کہ دعا کرے سو اللہ تعالیٰ علامہ صاحب دے آخری منزل ایک قبر والے آسان فرماوے اور حضور علیہ الصلوۃ والسلام دی شفاعت انہاں کو نصیب فرماوے۔ ایک قبر دے اندر انہاں کو دفن کر کے علامہ مفتی سعید شفیق صاحب موجود ہیں۔ یہ ہن آخری میٹی قبر تے پیندے پین تے انہاں دے اکمل صاحب دے یہ سامنے ٹوپی والے بیٹا بیٹھے کاشف صاحب، انہاں دے ایک ہی بیٹا ہے۔ دعا فرما اللہ تعالیٰ اس نوجوان دی حیات دراز فرماوے، اللہ تعالیٰ کو صبر جمیل تے اجر عظیم عطا فرماوے، اللہ تعالیٰ دے والد دی بے حساب مغفرت فرماوے، جنت دے اندر اعلیٰ علیین مقام عطا فرماوے۔